پھر نال دسا گیا کہ 5 چیزیں اپنے اندر پیدا کرو. سب تو پہلی چیز گلی کھلنا پے نا, بامر مجبوری, کوئی بیٹھک نہیں, کسی نال گل کرنی پے نہیں, یہ مجبوری. تو سب تو پہلی گل غض البصر, اپنی نظرہ تلے کر کے رکھ. دوسرے نمبر تے کف الاذی, اپنے ہتھاں نالوں کسی مسلمان تکلیف نہ دے کہ گلی کھلتے ہیں ایک لگ نہ اسا شگوتا دنیا شگوتا. اور تیسرے نمبر تے فرمایا اگر گلی کھل گیا تو نیکی نہیں دعوت دے, کوئی برا کام کرنا اساں روک, ای رائے نہ حق ہے. اور کوئی لگنے والا لگنا تو نہ سلام دینا, رد السلام جواب دے. اور تجھے خود سوچو یہ 5 چیزیں ساڑھے اندر ہیں. کوئی گلی کھلتے آدمی نظر تلے کرنا, میرے سمیت نہیں کرنا.